کا بابا کہیں دا حصہ نہیں پاون دے ہونا جو مرضی تھی بنے ایک بڑھڑا جہاں بھاج پیا ہوا آیا ہوا کہ مستریوں کو بادشاہ تا روکی کھڑا تے ہکا ایٹ تا میں دے گولو گھن کے لاؤ چا یار میں دی استطاعت ہی آگو مسجد دے وچ ایٹو ہک دے گیا بادشاہ اگے زمانے دے چنگے ہوندے ہیں عدل والے ہوندے ہیں انصاف والے ہوندے ہیں نماز پڑھدے ہیں لوگ اچھا دیکھ کے ووٹ دیندے ہیں ہن تے بندے دے مولویاں کو دیوں او اچھے لوگ جو انہوں خواب دیٹھا تے کیا دیتے بادشاہ دہلی دا ہوا تھا یار خواب دیتے جنت اچ محل بنا کھڑے اندے اچ بڑھدا پیے تے سامنا محل بھی آ کھڑے فرشتیاں کو پوچھتا یہ کہندے انہاں کہ ہوتے دے محلے دے فلانے غریب دا اندہ کی میں بنا انہاں کہ ایک ایٹو مدرسے کو دیتی مسجد پاک کو ایک ایٹ لائیے خواب جو اکھ کھلی ہے آ کے مسجد شہید چکروائی اعلان کریں دے